ویور، بارش توں بعد کنا پیارا موسم ہو جاندا گاؤں دا، اور پنڈ دے جیہڑے کسان نیں، اوہ اپنیاں کہیاں داتریاں لے کے اور اپنے کھیتاں نوں چلے جاندے نیں، کیونکہ اج کل مونجیاں دا سیزن ہے، تاکہ اپنیاں اپنیاں زمیناں دے وچ، پیلیاں وچ، کھیتاں چ پانی اکٹھا کیتا جا سکے، کیونکہ اس طرح پانی۔ رب سوہنے دا لکھاں کروڑاں واری شکر ہے، اللہ تعالیٰ نے بارش عطا فرمائی ہے۔ ماشاءاللہ، ویکھو تسی کنا پیارا موسم ہے۔ میں جا رہیا ساں اپنی گڈی دے کم تے جا رہیا ساں، میں کہیا تہانوں تھوڑا جیہا نظارہ کروائیے بارش توں بعد دا منظر۔ اجے وی تھوڑی تھوڑی بارش آ رہی ہے اور ماشاءاللہ بڑا کول موسم ہو گیا۔ اک تے موسم بڑا پیارا ہو گیا، گرمی دا زور ٹٹ گیا، اور دوسرا فصلاں ویکھو ماشاءاللہ کنیاں پیاریاں رنگ دین لگ پئیاں نیں اپنیاں۔ ایتھے پرسوں کھاد پائی سی تے ماشاءاللہ کلر نظر آن لگ پیا صحیح اچھا۔ ایہہ جیہڑا سارا پانی ہے، ایتھے باجرا راہیا سی، لیکن اوہ مکئی اور باجرا اوہ تے اگیا کوئی نہیں۔ ایہنوں ایس سائیڈ تے ہن انشاءاللہ ایہہ پانی جیہڑا ہے وی سارا مونجی نوں لگے گا۔ اور ماشاءاللہ ویکھو کنا پیارا موسم ہو گیا، موسم وی اچھا ہو گیا اور فصلاں واسطے وی، ہر چیز واسطے الحمدللہ بہت ہی ودھیا ہو گیا۔ اللہ تعالیٰ خیر فرمائے اور ایسے طرح ہی رحمت دی بارش اللہ تعالیٰ عنایت فرماندا رہے ماشاءاللہ۔ تے بہت ہی کول کول فیل کر رہے ہاں اور کم تے جان دا وی مزہ آ گیا ایہو جیہے موسم چ، بارش دے وچ۔ ویکھو تسی، رین کوٹ پایا ہویا میں اور بڑا ہی پیارا فیل کر رہے ہاں، بڑا اچھا فیل کر رہے ہاں۔ پرندے وی ماشاءاللہ چہچہا رہے نیں، اللہ تعالیٰ دی صفت و ثنا کر رہے نیں، کیونکہ بارش دا ہوئی ہے۔ حالانکہ پرسوں ترسوں ہی ایتھے پانی لگوایا سی، 1 ویگھے نوں لگایا سی، 7000 روپے دا 1 ویگھے نوں پانی لگیا سی، تے فیر وی اوہ شام تک سک گیا سی۔ لیکن جیہڑی اللہ تعالیٰ نے بارش پائی ہے، ماشاءاللہ زمین وی رج گئی ہے، صحیح رج کے پانی پیتا ہے مونجی نے، اور ماشاءاللہ ایہدا اثر وی کوئی 10، 12 دن، 15 دن کڈھ جائے گا۔ بہت زیادہ مہنگا ملدا ہے اور بارش دا پانی فیر اللہ تعالیٰ دی عطا ہے، اوہ چلا جاندے نیں اپنے، اور ہر چیز ہری بھری اور نکھری نکھری لگ رہی ہے بارش توں بعد۔ جنگل دا ویکھو موسم، پتے ڈگے ہوئے نیں تھلے، بارش دے نال کنے سوہنے لگ رہے نیں۔ ایہہ ویکھو گاؤں دے کسان، یار دوست کیویں انجوائے کر رہے نیں، بارش دا نظارہ لے رہے نیں۔ چھوٹے چھوٹے بچے ایون ایتھوں تک نکلے ہوئے نیں اور نظارہ کر رہے نیں، خوب انجوائے کر رہے نیں بارش دا۔ کجھ لوک اپنے پٹھے وغیرہ لینے واسطے جا رہے نیں، مجھاں واسطے، گاواں واسطے، بکریاں واسطے، کھوتیاں ریڑھیاں اپنیاں لے کے جا رہے نیں، کیونکہ ایہی چیزاں ساڈے کول لوڈر ہوندیاں نیں۔ اور بڑا پیارا منظر ہے۔ بارش توں بعد اک اک جیہڑا نظارہ ہے نا گاؤں دا، اوہ بہت ہی زیادہ اعلیٰ ہو جاندا ہے۔ گاؤں تے ویسے ہی پنڈ جیہڑا ہے، بہت اعلیٰ چیز دا نام ہے۔ پنڈ اک خوبصورت جگہ اور بڑی پرسکون جگہ۔ نہ لوکاں دے وڈے وڈے خواب اور نہ ہی کوئی وڈی وڈی سوچ، کوئی بزنس، بس چھوٹے چھوٹے بزنس۔ گاؤں دے لوکاں دے بس لمیٹڈ سوچ ہوندی ہے اور لمیٹڈ، بس اللہ تعالیٰ دی مخلوق نال پیار کردے نیں اور اپنے پنڈ دے وچ پیور زندگی گزاردے نیں۔ ویڈیو چنگی لگے تے کمنٹ ضرور کریو اور ویڈیو نوں لائک ضرور کرنا۔ Thank you.